جیہیاں پٹھیاں جیہاں لنگھ گئیاں۔ اوئے ہوئے، جٹو نوں سی یار چھٹیاں دسمبر دیاں، تے جٹو دیاں جیہڑیاں چھٹیاں اوہ واقعی پٹھیاں جیہے لنگھیاں وا۔ جٹو، بندہ کدوں آؤنا ہن، کی کہندے آ؟ آؤندا 5-7 دناں نوں۔ کتھوں؟ 2 مہینیاں دے کارے تے گیا سی گاں۔ او لڑ پئے سارے۔ مرزا کہندے ہولی، مرزے نے کہیا تہانوں میں ہن دسدا۔ اچھا، مرزے نے کہیا ہولی آ۔ نہیں، ایہہ کی رولا کی بنیا وا؟ ایہہ بس تماشا لگ گیا۔ نہیں، تسیں مرزے نوں طعنے ماردے او۔ چیک کر، میرا یار آیا ہو۔ چارے دورے بھر کے رکھ دینے مرزے نے کہیا میں۔ لو جی، ہن زور دا ایتھے زور لگ گیا وا۔ مرزیا، سپیڈ مار، سپیڈ۔ اوئے اوئے اوئے، یا اللہ۔ ہسپتال، میڈیکل سٹور نال ای آ۔ ڈاکٹر صاحب نال ای۔ ڈاکٹر۔ اوتھے پئیاں وا گولیاں دوئیاں۔ پونسٹان دیاں۔ پونسٹان دی، بروفن وی پئی آ۔ ہاں۔ اک اوہ پین کلر دی پئی آ، درداں والی۔ اوہ نا بطخاں پھردیاں سی، اوہ کڈھ کے لے گئیاں۔ میری گل سنو، سن لو گل۔ جے حاجی تہانوں رولدا اے نا، تے تہانوں علاج دا جیہڑا سامان، سازو سامان نال رکھدا اے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا رہندا تے آپاں کی کی کردے آں۔ تے ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ تے موسم جیہڑا اج سوہنا وا، پر ہے تھوڑی جیہی بدلوائی جیہی آ۔ آہ دیکھو ذرا کہ بدلوائی جیہی ہیگی آ تھوڑی تھوڑی۔ تے پٹھے جیہڑے کل وڈھے سی منڈیاں نے بھائی، اوہ لے آ کتر آ۔ تھوڑے جیہے چھڈدے ہندے آں آپاں، تہانوں پتہ کہ ایہہ چھڈدے آں آپاں ایمبر رانی واسطے، کہ ایمبر رانی نوں بعد وچ سوکا کتر کے تے اوہنوں پا دینا۔ تے آہ پٹھے کتر لئے باقی۔ تے ایدھر کہندے جوان پٹھے پاؤندے پئے آ۔ سنا سیم صاحب۔ ٹھیک ٹھاک۔ جٹو، ہیلو، کیسے ہو؟ ٹھیک۔ لو جی، ماشاءاللہ، کم کرتا منڈیاں نے ڈن اج تاں۔ آپے پا تے۔ کل پٹھے پوائے سی میں تے اج پائے ایہناں نے آپے۔ تے پٹھے کتھے کتھے پے گئے آ؟ پٹھے باہر پے گئے، اندر پاؤن دے۔ اچھا، چلو۔ اصل دے وچ کل نا نہا کے، نہا تاں چلو لیا جیہڑا نہاؤنا سی، میں چلا گیا شہر نوں۔ شہروں واپس آیا لیٹ، لیٹ واپس آ کے فیر اس توں بعد اک ہور تھاں تے گیا، اودھروں واپس آیا، فیر میں جم چلا گیا رات نوں۔ تے راتی میں آیا 8:30 وجے جموں۔ دھند اخیر لیول دی سی تے جیہڑی ٹھنڈ نا اوہ سر نوں پے گئی تے تاں کر کے تھوڑا جیہا نا کم ہو گیا خراب۔ تے میں تھوڑا جیہا کہہ لو گھنٹہ ڈیڑھ دو لیٹ اٹھیا اج۔ تے منڈیاں اپنیاں نے ماشاءاللہ مگر جیہڑا نا سارا کم دتا کر۔ چلو ماشاءاللہ، چلو، کیا باتاں، ہو گیا، نبڑ گیا جی۔ دو مگر رہ گئے۔ نکے نکے رہ گئے۔ چلو، کیا بات آ۔ لو جی، پٹھے گئے آ پے سارے پاسے ایدھر تے پائی جاندا۔ بس پا دے، پا دے۔ پٹھے صبح ای کترتے سی میرے ابو نے۔ اچھا۔ پٹھے ای۔ واہ۔ تے گوہا میں آؤندے نے چکتا سارا ای۔ مطلب اج نبیڑا کرتا۔ اج تہاڈے گھر دی ڈیوٹی سی کم دی۔ نہیں، ہن میرا ابو کتر دیندا وا۔ اچھا۔ اور 10-15 منٹاں دا کم ہوندا۔ اچھا، نہیں نہیں، کہ 10-15 دناں بعد تے فیر کتر ای دیندا۔ نہیں، اگلے دن وی ریلا کتریا۔ اچھا، چلو کوئی نہیں۔ اوہ کتردا کرنے ہوندے۔ اچھا، پکی ڈیوٹی لا تی توں؟ پکی۔ اچھا۔ جنے چر بندہ نہیں آؤندا۔ اچھا۔ بندہ لبھ جانا 7 دناں تائیں۔ کیہنے کہیا؟ چھٹیاں میریاں پٹھیاں چ لنگھ گئیاں۔ ہیں؟ چھٹیاں میریاں پٹھیاں چ لنگھ گئیاں۔ اوئے ہوئے، جٹو نوں سی یار چھٹیاں دسمبر دیاں تے جٹو دیاں جیہڑیاں چھٹیاں اوہ واقعی پٹھیاں چ لنگھیاں وا۔ جٹو، بندہ کدوں آؤنا ہن، کی کہندے آ؟ آؤندا 5-7 دناں نوں۔ کتھوں؟ 2 مہینیاں دے کارے تے گیا سی گاں فارم تے۔ کون؟ اوہ ہیگا بندہ ایتھے، جیہڑا اپنا پہلا مال ہوندا سی نا، سب توں تیجا بندہ اوہ ای سی اپنے آیا۔ اچھا، بھولا۔ بھولا۔ ہاں۔ اوہدے 2 مہینے رہ گئے، 9 دن پہلاں سی تے 4-5 دن ہو گئے، 4 دن رہ گئے۔ اچھا۔ جٹو دی چھٹیاں مکن۔ اچھا، 4 دن رہ گئے، مطلب 4 دن توں ای آ۔ ہور۔ 4 دن تیریاں چھٹیاں لے۔ روز پچھ لیندے تسیں، تہاڈی چھٹیاں کنیاں کو رہ گئیاں، اس حساب نال کم فیر۔ اس حساب نال بندہ لیاؤنا اے نا، جنیاں تہاڈیاں چھٹیاں رہ گئیاں، اس حساب نال بندہ۔ چلا جاواں، پچھوں سارا کم برباد ہویا۔ اوئے ہوئے ہوئے، درہم برہم ہونا کہ میرے سر تے چل رہیا کم، ہیں؟ ہور۔ نہیں جٹو، تیرے سر تے واقعی چل رہیا یار، اسیں کیوں جھوٹ نہیں۔ اوئے لو، آپاں کسے نال پیر وی نہیں لبرن دئی دا۔ اچھا۔ آپدے لبری دے آوے۔ اوئے ہوئے یار، ویکھ لو جٹو دے پیر تے واقعی جٹو، صحیح گل آ۔ میں بوٹ اگے نا نویں پاؤنا ہوندا سی۔ ہاں۔ ہن بوٹ وی لالن دے ای پاؤنا۔ نویں؟ نویں۔ ہن بوٹاں نوں گوہا لگی جاندا بس۔ چل کوئی نہیں یار، تیری ڈیوٹی اے نا۔ جدوں میں تیرے جیڈا سی، میرے کول بہت کم کراؤندے ہوندے سی۔ صحیح آ۔ تے ہن کروں گا تے فیر تینوں پتہ لگو گا۔ نہیں، بس آؤنا چاہیدا وا، کرنا کیہڑا ساری عمر ایہی آ۔ نہیں آندا میں۔ فیر آپاں وڈیاں مجھاں رکھ کے نا، تگڑیاں، سوہنا بڑا مال رکھ کے، فیر بس کم کروایا کرنا توں، ٹھیک آ؟ تینوں کم آؤنا چاہیدا نا، فیر کراؤن واسطے کم آؤنا وی چاہیدا۔ میں جدوں پہلاں مال ہوندا سی نا، اودوں وی میں گوہا چک لیندا سی۔ اچھا۔ بندیاں دے ہوندے آ۔ بس ویکھ لو۔ چو لینا سی میں۔ ہیں؟ مجھ دی دھار۔ اچھا، دھار وی چو لینا، اودوں توں ہنا سی؟ ہاں؟ اودوں توں ہنا سی؟ ہاں، سال دو دے پہلاں دی گل آ۔ اچھا۔ لو جی، جٹو دیاں گلاں سن لو، درول ماڑیاں دا دے مار 4.5۔ لو جی، ایدھر جیہڑا کم کہندے آ شروع ہو گیا اے۔ واہ جی واہ۔ چاچا جی سناؤ، کی حال چال جے؟ الحمدللہ جی، اللہ دا کرم۔ ٹھیک او؟ میں حساب لایا تسیں آؤندے پانی والا کم ای مین کرنا ہوندا۔ ڈیرے والیا۔ ہاں جی۔ اسیں تے جڑے کھڑے آں، کم نیڑے آ گیا، لیکن توں تبدیل ہو گیا۔ میں تبدیل نہیں ہویا۔ 10 وج گئے، چاہ نہیں بنی ہلے تیکر۔ یار فیر مارو نا بی بی نوں آواز۔ اوئے حاجی، ایتھوں نہیں پھڑیا جانا۔ میں تبدیل کتھے ہویا تے نالے دن کے ہلے کم کتھے نبڑیا؟ کم تے رہ گیا تھوڑا۔ نہیں یار۔ نا ڈیرے والیا۔ میں ودھا لینا، ایہہ کیہڑی گل آ؟ ہیلو، میں کم ودھا لوں گا، ایہہ کیہڑی گل آ؟ لو جی ماشاءاللہ اج پلستر ہو گیا شروع باہر، تے آہ جیہڑی دیوار آ، اج اللہ رکھے خیر شام تک چاچے نے دینی آ کڈھ۔ تے اج بندہ مینوں لگدا ایکسٹرا آ گیا۔ مینوں لگدا چاچا ہن توں ڈیزائن پواؤنے سی تاں لیاندا چاچے نوں۔ ہیں بئی، ڈیزائن پواؤنے سی تاں چاچے نوں لیاندا توں۔ چاچا، او چاچا، این مونہہ کریں ماڑا جیہا۔ ویکھیں ویکھیں، این ویکھیں۔ آہ بندہ پچھانو، چار والا بھائی آ۔ ہیں؟ ایہہ ساڈا ہن باہر والی کندھ دے اتے ہیگا سی کم، تے ایہہ چاچے نے لیاندا وی ڈیزائن پاؤنے چار والے۔ ٹھیک اے، تاں لیاندا، مینوں لگدا ایہہ کوئی بدلہ لؤ ساڈے توں توں۔ لو جی، کم ہو گیا ماشاءاللہ شروع۔ تے دیوار اج نکل جائے گی ساری دی ساری۔ مرزا اج قائم اے، میں حساب لایا ہویا اے نا مرزا؟ مرزے، ہائے۔ ہالے ایدھروں ویڈیو بند ہوئی آ تے چاہ آ گئی آ۔ کتھے فہد؟ ہاں۔ ہیلو، بول ہن۔ مہربانی سر۔ نہیں، مہربانی والی گل نہیں گی۔ آہ کتا پوچھ پا گیا ڈالر۔ رمضان نے تے پی جانی، باقی بھاویں کوئی پیوے پی۔ ایہہ چھ کپ رمضان ای پیے گا ہن۔ ہیں؟ اوئے ہوئے، لو جی۔ ہن فہد ایہہ نہیں کہنا وی بدل گئے۔ ایہہ کہہ سکدا توں ٹھنڈ ودھ گئی۔ لو جی، تیار تیور ہو گئے آں، پٹھے پُٹھے پا کے ویہلے ہو کے تے ٹر پئے آں ریڑھا لے کے۔ بیچ جا کئی تے جٹو تے میں چلے آں ریتو لین۔ ریتو لبھدی نہیں سی تے ایتھوں لئی آ سکولوں۔ اوہناں دے مستری رکے سی، اسیں کہیا سانوں ریت دے دیو، تہانوں بعد چوں منگا داں گے۔ آواز تہانوں میری تھوڑی ہوندی ہونی کیونکہ ٹریکٹر تے آں۔ اودھر چاچی ہونی وی لگے ہوئے آ تیزی نال کم لے کے۔ تے ریتو مک گئی آ، اسیں ہن ریت بھرن چلے آں تے اوتھے جا کے ریت بھردے آں، نالے تہانوں وکھاؤندے۔ لو جی، سکولے آ گئے تے کندھاں چیک کرو۔ پہلوں 6 فٹ سی، ہن کرن ڈیا 8 فٹ۔ پہلوں اینیاں سی تے ہن اینیاں اینیاں اچیاں کرن ڈیا وا۔ آہ پئی جی ریت، جیہڑی مرضی آپاں لے آئیے۔ دو کو ریڑھے لیانے ہے نا جٹو؟ تے ایہہ سکولے پڑھدے ہوندے سی اسیں، پنجویں تک سکول آ ایہہ۔ تے چل وی جٹو، شروع ہو جا۔ بس، بس، بس کرو۔ چل۔ لے آہ کم صحیح ہو گیا۔ اوئے، نال ای لگ گیا ہے جٹو۔ ایدھر سکول آ جی، آہ گراؤنڈ، نکا جیہا سکول پنجویں تک۔ چیک کرو کڈا سوہنا وا۔ لو جی، ایدھر ریتو بھری جاندے۔ آہ کم صحیح ہو گیا ایہدے نال لگ کے۔ جھٹی واری واری لاؤندے جٹو، تیری واری آؤگی۔ لو جی، پچھے 5 منٹاں وچ ریڑھا لد لیا وا۔ ہمیں گنتی دے 5 منٹ لگے۔ ہاں، اسیں آپ ای لد لیا۔ آہ ویکھو پچھے ریڑھا، ریڑھا ٹٹنا تے جٹو دے پٹاکے پے نے۔ ریڑھا ہلدا بہت زیادہ، بمب وی کچے ای آ۔ کنیاں ایہہ؟ 80 فٹ کہ 90 فٹ کہ 100 فٹ؟ 100 فٹ آ تے 2 منٹ لگے۔ اک ہور لین آپاں۔ اوہ کوئی رولا نہیں، دے لاں گے آپاں۔ ہاں، ادھا نہیں، ادھا نہیں، اینا نہیں، ٹرالی ادھی۔ ہیں؟ ایہنوں چل کے لائیے ہن تے اک ہور لے کے چلیے۔ چلو بئی، ایدھر کنکاں وی واہوا ہو گئیاں اللہ کیتے، ہے نا؟ اسیں تے بیجی نہیں ایتکی۔ ایدھر واہوا ہوئیاں کنکاں، ایدھر پٹھے آ۔ لو جی، ریڑھا لیا کے لا تا تے جٹو لاہن لگ پیا۔ جٹو، کہی میری سی۔ کلا ای لا دوں گا؟ ہور۔ کیونکہ مکدی تے نہیں۔ اج دی دیہاڑی تے کڈھ جاؤگی۔ اک ہور لیا داں گے، چل سویر دی وی نکل جو۔ ہاں، سویر دی دیہاڑی فیر سہی۔ جٹو کلا ای لاہن لگ پیا۔ نہیں، جٹو تیرے نالوں کم آ بندہ بہت۔ 5 منٹاں چ نہیں آئے، ویکھ لا۔ سدھا ای جا کے نال لایا تے لا دتا۔ جٹو چیڑا بندہ، بہت محنتی بندہ۔ جٹو نوں وی اک ریڑھی لبھ گئی تے ایہدا کوٹھا پلستر ہو جانا۔ جٹو نے وی ایداں ای بھر لئے ہونے، ایہدے نال جا کے بھرا دینی آ۔ جٹو، اک ریڑھی بھر لیا تے مکنی۔ جٹو دیاں چھٹیاں ایداں لنگھ جانیاں چاچا، کتے ریتو لیاؤندے، پٹھے پاؤندے، ہیں جٹو؟ ایداں مک جانیاں ایہدیاں چھٹیاں۔ چل لاہ دے، لاہ دے، فیر اک ہور لیائیے، ٹائم مکائیے آپدا جیہڑا کم۔ چلو بھائی چلو، کی ہو گیا جی؟ اوہ لڑ پئے سارے۔ مرزا کہندے ہولی، مرزے نے کہیا تہانوں میں ہن دسدا۔ اچھا، مرزے نے کہیا ہولی آ۔ نہیں، ایہہ کی رولا کی بنیا وا؟ ایہہ بس تماشا لگ گیا۔ نہیں، تسیں مرزے نوں طعنے ماردے او۔ چیک کر، میرا یار آیا ہو۔ چارے دورے بھر کے رکھ دینے مرزے نے کہیا میں اوہدے۔ لو جی، ہن زور دا ایتھے زور لگ گیا وا۔ مرزیا، سپیڈ مار، سپیڈ۔ لے مرزیا، لے دو۔ او دو کڈھائیے، ویہلے ہو گیا وی پیا ای۔ ہاں، سپیڈ مار، سپیڈ۔ لو جی، ماشاءاللہ، اتے تے کرتا اوکے، ماشاءاللہ، بہت سوہنا کم اتے ہو گیا۔ تے آہ جیہڑا نا ہن مستری بھائی، تسیں کردے پئے زیادتی ایہدے نال، مرزے نال۔ نہیں نہیں، مرزے نال نہیں، مرزا اپنا بھرا۔ نہیں، چاچا، ماما میرا، تے مامے نال ہوئی زیادتی آ۔ ہیں یار، ایدھر چار بندے لائے توں، ہیں، اتوں چاچا میرا جیہڑا وا دوواں دے برابر لایا توں۔ دو بھرا اکٹھے آ، اسیں چار جنے آ۔ ہاں۔ اچھا، اوہ دو بھرا آپس دے وچ آ۔ کرو پورا کم۔ چل جلدی آؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ میں لا لیا حساب، تسیں مرزا ماروں اج۔ واہ وی واہ۔ میں آکھیا فادی اپنا لک ٹائٹ رکھ لا۔ لک ٹائٹ رکھ لا، نہیں تے مرزے دا ایں لک تہاڈے کول ٹٹنا نہیں۔ میں حساب لایا، اوہنے پرانیاں خوراکاں کھادیاں۔ 5 کلو پنیاں بنائیاں، 5 کلو دیسی گھیو پایا ایہناں۔ کنے؟ ایہناں نے۔ تسیں؟ اچھا، تے تسیں ہن حساب لا لو وی مامے مرزے نے کی کھوایا تسیں اوہنوں؟ ماما مرزا چلدا سکی چاہ تے۔ ایہنے ساگ کھادا۔ ماما مرزا ٹر کے آ ذرا۔ ہاں، بندے کالے آ۔ تسلا دے یار، بکھ نہ ماری گل آ۔ تسلا پھڑو۔ چھک چھک چھکی، کی کردا پیا؟ اوئے ہوئے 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 ہوئے، سپیڈاں۔ رولے تے رولا۔ دورے ای مار دو ہاں چک کے ایہدے نال، کندھ نال۔ پوریاں سپیڈاں، پوریاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تہانوں لیندا بھائی، میں پہلے آکھ دتا، مرزا تہانوں مرزا تہانوں لؤ اج۔ مرزا ایتھے رکھ۔ مرزا لیندا تہانوں بھائی۔ ایتھے رکھ۔ ہاں لے، لا لو حساب تسیں۔ اوہ تہاڈے کول دورے نہیں مکن تے دورے تے دورہ تریا ہوندا بھائی۔ ہیں؟ ٹھیکیدار مامے نال ہو گیا نا۔ کم نبیڑو، کم نبیڑو، کم کرو۔ آہو، گلاں نہ کرو۔ کم ہوندا نہیں پیا، خش خش تہاڈی بہتی آ۔ ہاں خیر۔ چاچا ہلا کے ذرا کہ ایہناں نوں، ذرا کھنگال ایہناں نوں۔ ہاں۔ لا لا، سٹ دا تھلے۔ تھوڑا لاؤ اودوں ای، تھوڑا لا لو۔ اک کنڈی لائیں بس۔ آہو، بس لگ گیا۔ چاچا سکھا وی ایہناں نال۔ لت پراں کر کڑاہی کھچن دے۔ اوئے اوئے اوئے، یا اللہ۔ چاچا، میں حساب لا لیا وا، چاچا ناصر، ٹھیکیدار پورا تپیا اج۔ لیا لیا مرزا، لیا تسلا اک۔ آہو، آؤن دے، آؤن دے مرزا، بھج کے آ۔ نہیں، گزر جائے گا انشاءاللہ۔ یا اج تسیں نہیں تے یا اج مرزا نہیں۔ ہیں؟ جے مرزا بچ گیا تے ٹھیکیدار نے تہانوں نہیں چھڈنا۔ ایہناں نوں، مرزا۔ ہاں، مرزے نوں کجھ نہیں ہونا۔ مرزا تے بچ گیا اے۔ مرزا بھرا نے تے کجھ نہیں کہنا، ایتھے آ، ایتھے آ۔ ہاں، لا۔ لا، لا، لا۔ تے چاچا جدوں غلط لاوے، چھمک مارنی مگروں۔ چھمک نہیں، گھسن مارنے ایہناں نوں۔ مکیاں۔ ہاں۔ کھچ، کھچ۔ ہاں۔ اوہناں دا، ہیلو، چاچا ناصر ایہناں دا ٹھیکیدار آ تناں دا۔ چل، چل، چلو، چلو۔ ایہہ اوہدا، ایہہ مرزے دا تے میں ایہدے دا۔ ہاں۔ مرزے کولوں مصالحہ منگایو، دسیو۔ ہاں۔ شابا مرزا، شابا پتر۔ یا گڑ کے آ۔ اوئے آ گیا، تہاڈے کول تے ہلے پورا مال پیا، کی ہویا؟ حوصلہ رکھو۔ یا گڑ کے آ۔ لے آ گیا، تینوں ساہ نہیں لین دیندا۔ او شکی، او باہر اگے ہو جا توں۔ نہ، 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 نہ۔ رمضان، کی گل اے تینوں؟ کچھ وی نہیں، کچھ وی نہیں۔ ایہنوں سیک دے اپنی۔ ہاں، نہ، نہ۔ چاچا ناصر، او چاچا ناصر، آپدے بندے پہلاں بھجا کے لیا اوتھوں، ایہناں دا پنڈا تتا ہووے۔ نہیں، پنڈے بڑے تتے۔ میں دسن ڈیا، یقین من جا، مرزے نے ٹھنڈے پا تے آ۔ گئے، بجلی اک کوئی نہیں، ہن اساں تاں کر کے افرا تفری چ پئے آں۔ ہاں۔ جلدی جلدی ساڈا نا بجلی توں پہلے پہلے۔ یار بجلی ابو آؤنی نہیں رات نوں؟ نہیں، نہیں، آ جانی، مین بند آ، ہور ہو سکدا 10 منٹاں نوں، اجے پتہ پکا نہیں نا۔ اچھا، کنفرم نہیں گا، بجلی صبح دی گئی آ۔ بجلی ساڈے بھائی گئی سویر دی۔ او مرزیا بھج، او مرزیا، ایہدے دندل پے گئی بندیاں نوں۔ او مرزا کتے ڈگ ای نہ گیا ہووے۔ لے ادھر آ گیا مرزا۔ واہ مرزیا واہ، کیا باتاں۔ مرزا دیاں ناساں بند کر دے اج۔ ہیں؟ ٹینشن نہیں لینی ایہناں کا، دس۔ ہیں کہ میں پرانیاں خوراکاں کھادیاں ہوئیاں۔ شاباش، شاباش، ادھر دی، ادھر دی لیا، اک تسلا چاہیدا۔ لیا، لیا، لیا۔ ہاں۔ چلو بھئی۔ ہاں، دسو۔ پتلی آ، پتلی مالے نوں ملو۔ ہاں وی جٹو، کی صورتحال ای؟ ناساں بند نہیں کرتیاں مرزے نے؟ یا مرزا کلا ہوندا تے ایہدیاں ہو جانیاں سی۔ ہیں؟ اج جٹو نے ساڈے نال دی گل کیتی۔ کہندا مرزا کلا ہوندا، مرزے دیاں ہو جانیاں سی ناساں بند۔ ہاں۔ جٹو نے گل صحیح کیتی۔ نہیں، نہیں، بیلی بندہ اے، مرزا وی بیلی آ، جٹو وی بیلی آ۔ مرزا، توں دسدا نہیں میرا بھرا ہیگا۔ ہاں، بھرا بھراواں دیاں بانہواں۔ کتھے لاؤنا؟ راتی دا بھرا مکر گیا۔ دوویں بھرا۔ راتی بھرا مکر گیا۔ بھراواں نے آپس چ گل ای نہیں کیتی مڑ۔ کیہڑی کڑاہی توں، کیہڑی کڑاہی لگی سی؟ کڑاہی نہیں ہویا ہالے، آ چھاپ نہیں مکی۔ کڑاہی ایہہ لگی سی بئی جیہنوں گھروں سب توں پہلے فون آیا، مرزے نوں آیا۔ 4 وجے وی آؤنا شروع ہو گیا سی، 4۔ نہیں مرزے، یار مرزے نال شرط تہاڈی ویسے نہیں لاؤنی بندی فون دے معاملے چ۔ اوہنوں تے وچارے نوں آؤندا رہندا۔ مرزا کہندا 5 کلو۔ سانوں فون ایہہ آیا سی کہ گرائنڈر لئی آئے جدوں وی آئے۔ حاجی مکر گیا، میں اوہدا بھرا نہیں آں۔ فون آیا، جو وی آیا، 4 وجے تہانوں آیا، اک واری فیر آیا، دو واری فون آیا تہانوں وی۔ یار۔ اوہ تہاڈے نیک لگے دا آیا، 5 کلو سیمنٹ لئی آئیے یار۔ یار جیہدا وی آیا۔ ہن فون حساب نہیں رکھدے، اوہنے ملازم دا فون آیا، اسیں کی کریے ایتھے؟ ہاں، ہاں۔ یا ساڈے گھروں آوے تے فیر ای آ۔ نہیں، نہیں، مرزے نوں فون توں کچھ نہیں کہنا، گھروں مرزے نوں پورا چکیا ہویا سائیاں۔ کم بھائی پورے زور دے وچ چلن ڈیا وا، الحمدللہ۔ ایہہ آ وی منڈے بہت ہمت مار کے کم نبیڑن ڈئے آ۔ تے کہندے وی اج جیہڑی آ کندھ نا سامنلی باہرلی، ایہہ کڈھنی آ۔ تے ماشاءاللہ ادھروں دوروں ذرا ویکھو کہ کنی سوہنی لگدی پئی آ، بہت پیاری لگ رہی آ الحمدللہ۔ کہ آہ جیہڑا کم آ بڑا سوہنا ہو گیا۔ جدوں اپنا فرنٹ دے اتے پلستر ہو گیا تے اودوں اللہ رکھے خیر بہت زیادہ ہور کم سوہنا ہو جانا وا۔ باقی پٹھے وڈھن تے آ، پٹھے وڈھ لئے آ تے ہن ٹریکٹر کھڑا ہونا، تھوڑی دیر تک جانے، ہلے تاں ٹائم ای کوئی نہیں ہویا۔ ٹائمو ٹائم ای پٹھے وڈھ دتے آ، سیم وڈھیا اسی جا کے تے ہن پٹھے میں تے جٹو جاواں گے آرام سکون نال ٹریکٹر پا کے تے پٹھے لیاواں گے چک۔ ادھروں ادھر آ جیہڑا نا زور زبردستی چل رہی آ سیمنٹ نال، اوہ ویکھدے آں۔ بجلی صبح دی اصل چ ہے نہیں اج، تے بجلی نے بڑا مسئلہ بنایا ہویا وا۔ پلیٹاں چلدیاں وا، ماڑا جیہا سورے مونہہ وکھاؤندا وا تے نہیں، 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 نہیں۔ نہیں ماما، دس ایہناں نوں۔ یار، ایہہ آپ دی کنڈ نہیں لگا، میری الٹا نہ لاونی۔ ہاں، خواہ مخواہ۔ خواہ مخواہ۔ کلا بندہ اے تے تسیں چار او، تھوڑا حیا شرم کرو، تسیں جوان جان ہیں تے مرزا کلا بڈھا بندہ۔ یار، دوویں بڈھے بندے۔ دو بھرا چٹیاں داڑھیاں والے۔ اوہ وی بڈھے بندے یار، تسیں اوہ گل کردے آ۔ مت دے دتی ایویں گل کرن نوں، کی کرنی آ؟ اگے باری آ گئی سی یار۔ یار، جو وی آ گئی سی۔ اوہ باری نے کم خراب۔ ہتھ ای نہیں کھلیا جی، کی کریے؟ اوہو، ہتھ نہیں کھلیا۔ ترائی کوئی نہیں آ۔ ترائی یار ہن کتھوں کریے؟ اوہ ویکھو لتھ گئی، سیمنٹ لتھ گیا اتوں۔ اصل دے وچ نا بجلی ہے نہیں صبح دی، اوہنے بڑا مسئلہ بنایا۔ ماڑیاں جیہیاں سورے مونہہ وکھاؤندا، ماڑی جیہی پلیٹ چلدی آ تے ہلکا ہلکا موٹر پانی دیندی آ۔ اس مسئلے نوں پھسے آں اج۔ باقی اللہ رکھے خیر، دیکھدے آں کی بندا، بجلی آ جاوے تے کچھ تھوڑا سکون ہووے۔ تے باقی ریتو آ، ایہہ ہن ہیگی آ ہلے میرا خیال اے بن جو سیمنٹ تھوڑا بہت ہے نا، ہور بن جو ہلے۔ اینی کو ہیگی، اللہ باقی رکھے خیر۔ نہیں، کیہڑی چاہ ہن توں منگدا، ہن دسیں نا ماڑا جیہا چاچا۔ سارا دن چاہ ای پیتی رکھنی آ۔ چاہ نال یار۔ ہاں، کی؟ کم زیادہ ہوندا۔ کیہڑا کم بہتا ہوندا؟ نہیں، اوہ کی آ؟ ہیلو، اوہ کی آ؟ ہلے بےبے لے کے آئی آ، ایہہ بھینے چاہ پیا دیویں نا۔ چلو مرضی آ۔ نہیں، مرضی والی کیہڑی گل آ؟ چاہ تے آ گئی۔ نہیں۔ ہاں۔ ہن میں وی تہاڈے نال ہتھ کروں گا بھائی۔ کداں؟ ایہہ نہیں دسیا وی بھین نے وی چاہ آ گئی اے بھائی، چاہ لے لا۔ نہیں، چاہ تے آ گئی آ۔ ہلے بےبے چاہ دے کے مڑی آ تے توں نال ای کہتا بھینے چاہ پیا دوں۔ او مینوں کی پتا وی بےبے لیائی کہ نہیں لیائی چاہ؟ ایہہ تاں دس۔ کم چ اینا مگن ہو گیا۔ ہیں؟ او بھائی، جدوں کم ہووے زور۔ ایہناں دی مت بہت ماری اوہناں نے، دو بھراواں نے۔ اوہو، مت ساڈی ماری۔ تہاڈی مت واقعی بڑی ماری اوہناں نے۔ ایہہ نا اگے پوڑی ایہنے اتے لے کے جانا سی۔ ہاں۔ پوڑی دے اتے سیڑھی پر رکھنی سی، سیڑھی اتے۔ اوہ لمبی سی نا، تے اتے پانی سی، اتوں تھلے لے آیا۔ بس، کیا کہہ سکدے آں۔ شکر آ مرزا ہلے کناں چ نہیں وجدا پھردا۔ مینوں اوہدا وی ڈر آ یار۔ یار، کولے آئی دا بیک نہیں آیا ایہنوں، اوداں کہندے سانوں بہت، آہو، نہیں ماری۔ او بھائی، اسیں آپدے کم چ توجہ نا، چاہ نہیں گی۔ اوہو۔ ہاں۔ سوچن توں گھنٹے دا چاہ تے ہی دیاں وا۔ نہیں، نہیں۔ اوئے، او میں کہیا میں کہنا ہلے۔ اچھا، سوچ رہیا سی۔ ایہہ ہلے آ۔ جٹو چاچے دا ہو گیا نا کھاتہ گول۔ میں کہندا جی، آہ ٹوٹا کڈھ کے فیر چاہ پیواں گے۔ چلو ٹھیک آ، ہن آ گئی۔ چاہ بن جاؤ۔ ہن بھائی آ گئی آ تے پی لو۔ لو جی۔ جتھے تیری سوچ ختم ہوندی، ساڈی اوتھے شروع ہوندی، حساب لا لا آپ۔ ہاں۔ توں ایہہ سوچیا سی اج پہلوں۔ چاہ تینوں دے دتی۔ نہیں گل، میں تاں نہیں سی کہندا، میں کہیا ٹوٹا کڈھ لین ہمت نال۔ توں تاں نہیں سی کہندا، توں مننا ہن۔ چلو بھائی۔ ٹھیک آ۔ آ گئی ہے نا، ہاں۔ مہربانی۔ ہاں۔ لو جی، لیاندا ریڑھا ڈھک دے وچ تے پٹھے جیہڑے پئے آ، میں کہیا چک لئیے اک واری۔ ڈھیریاں لا گیا سی سیم ہنے، ہمدان جٹو ہنے لا گئے ڈھیریاں واہوا۔ تے ایہہ آپاں ہن لا رکھے خیر جیہڑے آ تھبے ہیگے آ 12-15، آپاں لد کے کر دینے اتے تے لد کے فیر اللہ دی سپرد آپاں تر پینا گھر نوں۔ لو جی، لد لئے پٹھے سارے دے سارے۔ پائیے چالے ہن، اللہ رکھے خیر گھر نوں۔ بہت آ پت، ٹھیک آ۔ جدوں چکیا چک کے ایں کر دے۔ آ جا، آ جا۔ لو جی ماشاءاللہ، ویکھو ذرا کہ فائنل لک ایس پاسے دی کہ ہلے اتے گرل نہیں لگی تے اینا ماشاءاللہ سوہنا لگن ڈیا، آہ ڈیزائن وی بڑا سوہنا لگن ڈیا وا تے آہ باقی وی۔ اوہ تھاں چھڈائی آ آپاں جی ایگزاسٹ دی تے آہ جیہڑی باری آ ایہہ آپاں کرنی آ ہلے چھوٹی، کیونکہ جدوں پریوں کھل جائے گی شٹرنگ تے اوہ پتہ لگے گا ایگزیکٹ وی اوہ جیہڑا کنا تھاں مطلب آپاں نوں چھوٹی کرنا وا باری نوں۔ الماری جیہڑی آ ایہہ ونڈو آپاں 2 بائی 2 دی کرنی آ یا 2 بائی 2.5 دی کرنی آ۔ تے فہد، میں کہیا 2 بائی 2.5 دی ہوئی تے سوہنا لگو گا، ہے نا؟ آہ تھاں سوہنی لگنی اے نا مڑ کے۔ تے ماشاءاللہ باقی اج تاں پوری دی پوری کندھ کڈھ تی اے۔ کنی اے بھلا؟ 40 فٹ۔ 40 فٹ اے ایہنوں۔ ہاں جی۔ تے اونچائی کنی اے ایہدی؟ 12، 13؟ اونچائی 14 ہو گئی، 2 فٹ پردے۔ ہاں، 2 فٹ پردے ہو گئے۔ 12 پہلاں سی تے 2 فٹ پردے پے گئے وی 14 فٹ اے۔ تے بھائی 40 فٹ اے ماشاءاللہ، پلستر دتا۔ دو بوریاں دا اندر مال ہور بن گیا۔ 5 وج گئے آ۔ دو بوریاں دا مال تیار ہون نہیں، 5 وج گئے، چاہندے کی آ تسیں؟ تسیں یا تاں ماما مرزا مارنا اج تے یا اج تہاڈی خیر نہیں ہے۔ ہلے تے بوریاں کھلیاں ہی نہیں گیاں۔ نہیں یار، وے تسیں ماما مرزا، او مرزیا، مرزا اج تینوں نا ایہہ پتہ نہیں توں رولیں گا ایہناں نوں کہ تینوں رولن گے، ہیں؟ لو جی ماشاءاللہ دوواں بوریاں دا مال۔ فیر حاجی نے کم باہروں نبیڑیا تے ایدھر لے آندے منڈے۔ حاجی صاحب، کیا چاہندے اج بندیاں توں؟ اج کیا چاہندے بندیاں توں؟ کڈھ لو بھائی، اسیں کیہڑا کجھ کہنا۔ آہ کڈھ لئی سی کندھ، آہ تقریباً ساری، آہ تھوڑا جیہا حصہ رہ گیا سی، ایہہ وی نکل جو ہن، اللہ رکھے خیر۔ تے پیڑ ہو گئی ایدھر، تے جناب ایہہ کندھ لگے کڈھن۔ واہ، میں حاجی نے آپس دی گل آ، تہانوں پونسٹال دیاں گولیاں منگن تے مجبور کر تا اے۔ حاجی مینوں کہندا پونسٹال دیاں گولیاں ہیگیاں ای۔ یقین من جا، ایہہ مندے نہیں گے۔ ہیگیاں، ہیگیاں۔ ایہہ مندے نہیں گے، ایہہ چوری چوری کہندے مینوں۔ نہیں، اوہ جیب چ پئیاں اوہ۔ آ لے۔ یار مینوں کاہتوں پچھدے آ؟ تہانوں نہیں پتہ وی دھانا تریا پھردا ہسپتال، میڈیکل سٹور نال ہی آ۔ ڈاکٹر صاحب نال ہی۔ ڈاکٹر۔ اوتھے پئیاں وا گولیاں دوئیاں۔ پونسٹان دیاں۔ پونسٹان دیاں، بروفن وی پئی آ۔ ہاں۔ اک اوہ پین کلر دی پئی آ، درداں والی۔ اوہ نا بطخاں پھردیاں سی، اوہ کڈھ کے لے گئیاں۔ میری گل سنو، سن لو گل۔ جے حاجی تہانوں رولدا ہے نا، تے تہانوں علاج دا جیہڑا سامان، سازو سامان نال رکھدا ہے۔ ہاں۔ ہیں؟ حاجی نوں پتہ ہے کہ میں ایہناں دے درداں کڈھاؤنیاں۔ ایہناں نوں ہون درداں تے بعد فیر دوائی وی دینی۔ دوائی وی دینی ہے، صحیح گل آ۔ سٹ فٹ لگ جے، آپریشن وی کرن واسطے اوزار رکھنے۔ اوزار ایہناں نال کردا۔ لو جی، ماشاءاللہ، کم کار چلی جاندا پورے زوراں دے نال تے بہت سوہنا ہویا پیا وا۔ باہروں تاں تسیں لک دیکھی آ، ریٹ دینا ہے، مطلب صحیح تسیں دسنا ہے کہ باہر والی لک جیہڑی آ تہانوں کیہو جیہی لگی آ تے مطلب وی سوہنا لگو گا۔ ہن اوس توں بعد آپاں جدوں اللہ رکھے خیر ایہنوں اتے گرل لگی، کلر ہویا تے بڑا زیادہ خوبصورت ہو جائے گا۔ تے آہ جیہڑی دیوار آ، اللہ رکھے خیر، صبح ایہہ کڈھ دینی آ بائی ہناں نے۔ تے ولاگ جیہڑا اج دا اینڈ کردے آں، ٹائم واہوا ہو گیا۔ ویسے دو بوریاں دا ہلے اوہناں نے مصالحہ رلا لیا وا تے ٹائم لگ جانا اودھر وی ہلے تھوڑا، مطلب لیٹ نائٹ تے کم چلو کر لین گے بائی ہونی اندر۔ کہندے وی ٹائمو ٹائم اندر والا کم جیہڑا نبیڑ دئیے۔ تے ولاگ جیہڑا آپاں کردے آں اج دا اینڈ۔ تے بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا، دعاواں چ رکھنا یاد تے دعا لازمی دینی اے۔ ٹھیک اے، میں ہمیشہ بولدا ہوندا کہ جیہڑے وی سارے ویکھن والے بھین بھرا وا، جدوں دعا کردے آ، یقین منو سکون مل جاندا۔ تے سچوایشناں ایداں دیاں ہی آ اج کل کہ کم کار جیہڑا وا چلی جاندا وا، ٹھیک اے، تے اوہدے نال دی نال جیہڑیاں دعاواں بہت لوڑی دیاں، کیونکہ بندے بیمار ہو جاندے آ، ٹھیک اے، موسم وی ایہو جیہا وا، سو دعا دی بہت زیادہ لوڑ آ۔ تے جیہڑی دعا کرنی آ، دلوں کرنی آ تے ساریاں نے کرنی آ، ٹھیک اے۔ باقی ملدے آں، اللہ رکھے خیر، سویرے آپاں نویں ولاگ چ۔ تے بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا۔ ہن دیو مینوں اجازتاں، ملدے آں صبح۔ رب راکھا۔